الحمد لمن خلق الخلق وخلق الخلق وملك الملك والملك والملكوت سبحان الله الذي له الحمد والمد والمجد والذكر والشكر والثناء بالحق شهادة أن لا إله إلا الله وحده بتوحيد الأكبر والأنور والأظهر وحده بتكبره بكمال الأطهر والأشرف لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يتوكل على الله فهو حسبه اللهم صل على محمد وعلى آل محمد أهل محمد وكمال محمد ومآل محمد اسم محمد وجسم محمد ونظم محمد ونظام محمد اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد سفر محمد وحضر محمد ونظر محمد وبصر محمد اللهم صل على من هو أنورنا وأنور الخلق أعلمنا وأعلم الخلق أشرفنا وأشرف الخلق أكرمنا وأكرم الخلق أفضلنا وأحملنا وأنذبنا وأجسمنا وأكملنا بالحق اللهم صل على محمد وعلى آل محمد على كمال محمد وأمل محمد ووصل محمد نسل محمد وعدل محمد وجزل محمد اللهم صل على صحب محمد وكعب محمد تعب محمد وعين محمد وأنف محمد عين محمد وزين محمد وبين محمد
اللهم صل على محمد هو عالمنا واعلمنا شريفنا واشرفنا كريمنا واكرمنا منيرنا وانورنا واكبرنا بالكمال محمدا ومنورا ومكرما ومطهرا ومعظما ومعززا ومذكرا ومحترما في الكائنات اللهم صل على محمد وبارك على محمد وأنعم على محمد وأكرم على محمد بعظمة محمد وبجدة محمد وبرحمة محمد وبشوقة محمد وبلينة محمد وبحج محمد وركوع محمد صل على ولو خلو خشوع محمد اصحاب محمد انوار محمد دور ادوار محمد دور اتوار محمد بر بحر ابہار محمد زہر ازہار محمد اطہار محمد حبیب عتیق رفیق عشیق صدیق محمد اللهم صل علی بطن محمد وظہر محمد حسن محمد وفکر محمد حنین محمد وعمر محمد اعلان محمد وعنوان محمد عفوان محمد وعنفوان محمد عمر محمد وعثمان محمد حبی محمد تکی محمد ولی محمد اتقا محمد علی محمد وعلا محمد اللهم صل علی حبیبۃ محمد خدیجۃ محمد نائمۃ محمد ساجدۃ محمد راکعۃ محمد فاطمۃ عائشۃ محمد اللهم صل علی محمد علی اس محمد راس محمد باس محمد زکن محمد وامن محمد اللهم صل علی وجه رسو لسان اطف کتف محمد ید حد خد جد محمد عزم بزم جذب قصب محمد عزم اسم جسم علم محمد عدل وصل نسل فضل محمد عین محمد مقام محمد بصر محمد انعام محمد حرکت برکت جدت ابوت مروت سروت محمد نبوت محمد رسالت محمد بنان محمد الفوان محمد عینین محمد حسنین محمد کریمین محمد تقوا محمد فتوا محمد عروت اسوت خطبت محمد عمدت محمد وقدوت امام انقلاب تیرا مشن قیامت کی صبح تک بولو جاری رہے گا علامہ احمد سعید خان مرکزی جمعیت اشاعت التوحید و سنہ جمعیت و مرکزی اشاعت التوحید و سنہ اتحاد امت اتحاد امت الحمدللہ بفضل اللہ و بکرم اللہ و بتوفیق اللہ اللہ دے اس گھر وچ توحید و سنت دے اس مرکز وچ ماہ رمضان وچ رمضان دی تاکرات وچ تہاڈی خدمت وچ حاضر ہون دا اللہ نے موقع عطا فرمایا ہے دعا فرماؤ اللہ ساڈا اے بیٹھنا کچھ سننا سناونا
قبول فرمائے، سپیکر نو ٹھیک ہونے دی توفیق عطا فرمائے۔ میں تو تساں آکھسو تے میں کہیں 30-18 وی تقریر کر لئی سمجھ کے، لیکن مولوی دا نچوڑ نہیں کٹیندا ہوندا، اخیر نہیں وکھیندا۔ اللہ دے بندوں کو پتہ تے لگے بندہ ساؤنڈ وچ بلندا بیٹھا، سبحان اللہ، 100 وعدہ دیویا ہے جی یار، اینو اخو آواز کو، اللہ اکبر۔ ماہ رمضان ہی گناہ نو ساڑن والا، جلانے والا، رمضان رمضا او اس ریت نو وکیندا ہے، تتی ریت نو جے دوتے اٹھ دے پیر ہی سڑن، اے رمضان ہے مبالغے نال بندیاں دے سارے گناہ نو ساڑن والا۔ گناہ نو ساڑن واسطے کوئی تھوڑی محنت شنت کرنی پی، پر گناہ جو ساڑنے، لو کان خطیئت ابن آدم تملا الارض کلہا، ساری زمین دا سارا منہ بھری ونجے انسان دے گناہ نال، اگر سچے دل نال اللہ کو معافی منگ لے تو جتنے زمین تے گناہ کھندے ہوئے ہوندے اس ساری زمین تے اللہ مغفرت کھنڈا دیتا ہے۔ ماہ رمضان سانو کیا سکھائیں ہے؟ یہ جو ہے دو چار ہو ہی لایا ہوا، توجہ کرو، ماہ رمضان سانو کیا سکھائیں ہے؟ ماہ رمضان کمرے چ بیٹھا ہے مسلمان، روزہ رکھ کے کھڑکیاں شڑکیاں بند کر کے، کوئی ویکھن والا نہیں، شیطان نو آدا بھائی 14-15 گھنٹیاں دا روزہ تے ایتھے تینوں کون پے ویدا، تو گلاس دو گلاس جام شیری دے چڑھاون، باہر منہ پوچھ کے نکلا، میں کہنا کیڑا پتہ لگنا، لیکن او بندہ نہیں پیندا۔ کس وجہ تو آخر نہیں پیندا؟ پیاس ہے، گرمی ہے، پریشانی ہے، ویکھن والا کوئی نہیں، مگر انہوں یہ چیز نہیں پیون دیں دی کہ میں جی دے نا تے روزہ رکھے ہے او ویتا کلا، بس دنیا باقی ویکھے تے باویں نہ ویکھے۔ ایک ایسا تقوی ہے اور ایسا توکل ہے جدا مل ہی کوئی نہیں، تا اللہ کے اسوم علی و انا اجزا بہی، روزہ میرے واسطے، میں روزے دار واسطے، ادا اور بدلہ ہی کوئی نہ، ادے بدلے چ اللہ آپ ہی مل ویندا روزے دار۔ روزہ انسان نو توکل سکھیندا ہے، اللہ دے حکم نو مندے ہویا پیاس لگے، بھوک لگے، تکلیف آوے، دکھ آوے، تو ہر حال چ اپنا بھروسہ ترٹن نہیں دے ہونا، اے روزہ اے سبق سکھیندا ہے۔ اور اللہ فرماندا ہے کہ جس بندے اللہ تے بھروسہ کر لیا، جڑا تو ودا ہے نا ہالے پیچھا پیچھا ڈردیاں ڈردیاں، بازے بندے توحید والے پاسے ڈردیاں ڈردیاں آدھے، پتہ نہیں ادھر وجہ ہے نہ انہیں سانو ختم کھاون دے ونے، نہ کول خانیاں پڑھن دے ونیاں، خدا جانے کی کرے سنے بھابی ساڈے نال ڈر دے، ایک واری جے دل پکا کر لیا تے رب تے توکل کر لیا، اللہ دا جے اونوں چس نہ آوے تے میں محمد دا خدا وی نہیں، اونوں چس آسی میرے تے بھروسہ کرے، کیونکہ فہوا حسبہ، جڑا میرے تے بھروسہ کرے میں اونوں کہیں دوے بوے تے نہیں جھکن دیندا، میں آپ اونوں کافی ہوں۔ یہ سبق آن کے سکھایا ہے دنیا نو اللہ دے رسولاں نے، اللہ دیاں کتاباں نے، ول رسولاں دے سچے تابے داراں نے، قرآن مقدس جس وقت نازل ہویا ہے آج تو 1400-1500 سال پہلے جس لئے نازل ہویا ہے نا، اس لئے یہ لوگوں نو سمجھ آندا آئی، با
بھاویں کوئی عربی تو بھاویں اجمی، کدی کہیں اجمی بھی نہیں آخیا کہ مینو جی اسلام قبول کیتا ہوئے بے مینو قرآن سمجھ نہیں آتا، بھاویں وہ عربی زبان نہ ہی بھی تھی، کہیں اعتراض نہیں کیتا کہ مینو قرآن سمجھ نہیں آتا. پتہ کیوں؟ اس واسطے کہ اللہ نے ایک کلام انساناں نال اس لے فرمائی ہے جے لے انساناں وچ اہلیت پیدا ہو چکی آئی او دی کلام سمجھن دی. اے کوئی پتھر تے غار دا دور نہیں، تورات دا اپنا ویلا، انجیل دا اپنا وقت آئی، زبور دا اپنا وقت آئی، صحف ابراہیم او اپنا وقت آئی. جس لئے قرآن نازل ہویا انسانی ذہن ارتقائی مدارج طے کر کر کے اس قابل ہو چکا کہ ہن اللہ دے اے احکام اور اے قرآن نو سمجھ سکے، تا اللہ نازل کیتا ہے. اے وقت تو پہلے نازل نہیں ہویا. اور پھر کمال اس قرآن دا اے کہ پچھلیاں ساریاں کتاباں دے اندر جڑا مضمون ہانا وہ اس نے اپنے اندر سمو لیا ہے، حتیٰ کہ اگر پچھلی کتاب دی کسے معاملے اور واقعے وچ مسئلے وچ غلطی کٹنی ہوئے تو قرآن نو کسوٹی بنایا ہے، یہ ذریعے تساں پچھلیاں آسمانی کتاباں وچ لوگاں جڑی گڑبڑ کیتی ہے وہ بھی معلوم کر سکدے ہو. مہیمنن علیہ تو بہترین کتاب ہے کہ نہیں؟ اعلیٰ ترین. لوگا دل قرآن پڑھیے تو ٹکر نہیں ملتا، پورا نہیں ہوتا. تو دنیا کتاباں پڑھی تو باشو رج ملتا، قرآن اللہ اکبر. قرآن دا اے معجزہ ہے. فرمایا ہذا ذکر مبارک انزلنا ہو، اینو قرآن نو کوئی مشرقی چا پڑھے نہ اللہ او دا ڈیڈی بھر چھوڑے دا. یہ قرآن دا معجزہ. قرآن سنن سناون والا بھکا کدی نہیں رہا. عقیدہ جے ہو جی آئی ہو سی ٹکر دا پورا ہوندا رہا سی. کدی تساں کہ مولوی کسے حافظ کسے قاری کسے خطیب انہاں دی تو ہڑتالاں جلوس نہ ویکھیو سن بھی ساڈی تنخواہ بتائی جائے. کسی امام آکے ہوئے میں آج تراویہ نہیں پڑھاونیاں نہیں تو دو کلو جگ میرے مسلے تو دو دپے ہوئے. مولوی کو لو حافظ کو لو پوچھو نا استاد جی سناؤ کی میں حال چال خیریت کی میں گزر بزر. الحمدللہ بالکل ٹھیک ہے جی، شکر ہے رب دا. تنخواہ کتنی ہے جی؟ کو دا ایک ہزار ہے. تو الحمدللہ جی ٹھیک گزرن. پنجا ہزار والی تنخواہ والے نے منہ پٹے بدے ہوں. یہ جڑا مولوی ہوں دہ ہزار بارہ ہزار پندرہ الحمدللہ جی خیر جی شکر اللہ تعالی بڑی اچھی گزرتی پی. یہ قرآن دیا برکتاں بھاویں یہ کوئی عمل کرے تو بھاویں نہ کرے یہ معجزہ ہے. جہاں یہ پڑھے پڑھائے وہ ٹکر اللہ نہیں مکڑ دیتا تاکہ قیامت والے دن کل انج نہ آکھے جمڑ جی میں نہ ہی منی تو تمہیں کہڑا میرا ڈیڈ پورا چکیتا. اللہ دا نہیں اس دا گھر اتھائی میں بھر چھوڑے سا پورا کرے سا. من یرد ثواب الدنیا نوتہی منہا، ان اتھائی دے چھوڑے. اس واسطے توحید اپناون نال بندہ بھکھا نہیں مردا. روزی تو نہ ڈرے کرو لوگا تو نہ. اللہ اکبر. قرآن کیوں آیا؟ طہٰ ما انزلنا القرآن لتشقى إلا تذكرة لمن يخشى. اللہ فرماتا ہے ما انزلنا علیک القرآن لتشقا، اے میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم اسا قرآن تہاڈے اتے اس وجہ تو نہیں نازل کیتا جو تانو لوگ آکھنے خوش نصیب نہیں بلکہ شکیے. لتشقا
نہیں نہیں میرے پاپ پیغمبر اے قرآن تے نریاں خوشبختیاں لے آون والا ہے، اے قرآن تے نری رحمتاں دے پیغام لے آون والا ہے، اے قرآن تے نریاں برکتاں دے خزانے ونڈن والا ہے۔ اساں کیوں نہ دل کیتا ہے دنیا نو بد نصیب بناونا، نہ دنیا نو انہیں اوکھا کرنا مقصود کوئی نہیں، بلکہ کیوں نہ دل کیتا ہے الا اس وجہ تو نازل کیتا ہے تاکہ جیڑا اپنے دل دے اندر ساڈا ڈر لئی ودا ہوئے اس بندے نو سیدھا راہ وکھا دیتا جائے، اس نو سمجھایا جائے، اس نو نصیحت مل جائے، او ڈر جائے اللہ دے راہ دے اتے پھر آئے۔ میرے پاک پیغمبر اسا تا قرآن انساناں دے فائدے واسطے نازل کیتا ہے، تے نازل کرن والا کون ہے؟ تنزیلا ممن خلق الارض والسماوات العلی۔ سبحان اللہ، اے جڑا قرآن ہے تنزیلا، ایک ہوندا انزال، ہوندا ہے ہکے ویری نازل کرنا، تنزیل تھوڑا تھوڑا نازل کرنا، یہ تھوڑا تھوڑا کر کے اللہ اتاریا نا، جویں جویں لوڑ پمدی رہی ہے اللہ انہیں اتریندا رہا۔ تنزیلا ممن خلق الارض والسماوات الاولى، بلند و بالا آسمان بنائے، زمین بنائی، زرخیز بنائی، اینو مردہ بنا کے، ول پانی والا آب حیات بارش وسا کے اینو اس قابل بنایا، یوں جیندیا دیا خوراکاں دیا تیاریاں کرے۔ اللہ فرماندا ہے اساں ان کیتا ہے، فاختلط به نبات الارض، ایدے اندر جڑے ویلے زمین نو زندہ کیتا، ایدے وچوں مختلف قسم دے سبزے تے نباتات اگائی، کچھ تے بندیاں دے کھاون جوگی تے کچھ بندیاں دے ڈنگراں دے کھاون جوگی، حتی سٹنے نے ایک بار سٹ لو تو یہ کام مکا لو، میں منہ پٹی بیٹھا ہونا سٹیں جو سیدھے میرے منہ ہی لگ جائے، ہوں میں پھول کھاواں کے تقریر کراں، ہوں آرام کر باؤ۔ اللہ فرماندا ہے تنزیلا ممن خلق الارض والسماوات الاولى، اے اودے والو نازل ہویا ہے جس نے زمین بنائی، جس نے آسمان بنائے، او دا نام کے فرمایا الرحمن علی عرش استوا، او بھیجن والا رحمان جے قرآن نازل کیتا ہے پیغمبر دے سینے اطہر تے نازل کیتا ہے، او نازل کرن والا رحمان، اگر رحمان نہ ہوئے آتا اجڑی دنیا نو کوئی نہ وساوے آ۔ اے ساڑھے 600 سال دا عرصہ گزر گیا،
عیسیٰ علیہ السلام دے اٹھ جاون دے بعد کوئی رسول نہ آیا، کوئی نبی نہ آیا، کوئی کتاب نہ آئی۔ مولوی درویش پھٹ گئے، حکام عیاش ہو گئے، دنیا ساری خراب ہو گئی، حق لبنا کوئی نہیں ملدا، حق تلاش کرن والا حیران رہ ویندا۔ اللہ دیاں کتاباں دے اندر تبدیلیاں، اللہ دے پیغاماں دے اندر تعریفاں کر دتیاں گئیاں، دنیا نو حق نہیں پیا ملدا۔ اللہ فرماندا ہے میں رحمان دی رحمت آئی، میں رحمان دی جلال جمال آیا، میں رحمان دے بھیجن دا فضل و کمال آیا، میں کہ اعلان کیتا کائنات دے اندر یا ایوہ النبی انا ارسلناک شاہدا و مبشرن و نذیرن و داعیاً الی اللہ باذنہ و سراجاً منیرا۔ اللہ فرماندا اے میری رحمت دا اعلان ہویا، میری رحمت دا اظہار ہویا، میری رحمت دا ظہور ہویا، میں قرآن بھیجیا، قرآن سمجھاون والا معلم کائنات نال بھیجیا، پہلے معلم تیار کیتا، پھر کتاب نازل فرمائی۔ اللہ فرماندا ہے میں جڑا ویلے محمد الرسول اللہ دا انتخاب کیتا، کائنات پوری وچوں، پوری کائنات دے انساناں وچوں، پوری کائنات دی میاں انسانیت وچوں، پوری کائنات دے سینیاں وچوں اکو سینہ محمد الرسول اللہ دا اس قابل نظر آیا کائنات دے اندر، جو میں لاوے محفوظ تے لکھی ہوئی کتاب اتھو اتار کے تلے لے آواں، کیڑی تختی تے لے آواں، کیڑی جا تے لے آواں، کدائی تلے آون نال قرآن دی بے ادبی نہ ہو جائے، میں اس تختی تے اتار دیتا جڑی تختی تے آون نال قرآن دا مقام پہلے نال زیادہ ود گیا۔ نزلہ علی قلبک باذن اللہ، پوری کائنات اچ یہ قرآن دے لے کوئی جا ہائی تا محمد دا دل لائی صلی اللہ علیہ وسلم۔ تنزیلا ممن خلق الارض والسماوات الاولى الرحمن على العرش استوى۔ اللہ فرماندا لہ ما فی السماوات و ما فی الارض و ما بینہما و ما تحت السرى و ان تجہر بالقول فإنہ یعلم السر و اخفا لا الحسنا۔ اللہ فرماندا ہے ول جڑے ویلے کم سر تے آندا ہے نتیجہ تا اوہی نکلنا ہوندا ہے لا الہ، بولو۔ اللہ فرماندا ہے لا الہ الا ہو، ایو سبق آسمانی کتاب دا کوئی بھروسے قابل نہیں، اعتماد دے لائق نہیں، کوئی توکل دے قابل نہیں، کوئی بیڑے پار لگاون والا نہیں۔ لا ایسا با کمال اللہ ہے۔ اللہ فرماتا ہے وَإِن تَجْهَرْ بِالْقَوْلِ، او سنن والے اچھا بول تیری مرضی، ہولو بول تیری مرضی، تے باویں اکا نہ بول تیری مرضی، اپنے دل دل دے اندر اپنی تمنائی تے آرزواں لکائی ودا رہا کر، اپنے دل دل اندر چھپائی ودا رہا کر، میں صرف تیرے ہوٹھاں لے بول نہیں سندا، فَإِنَّهُ يَعْلَمُ
سرا و اخفا، جے کوئی ہولو بولے تائی سن لینا تے جے کوئی لکائی ودر ہے تبھی میں سن لینا۔ سر ہو گیا راز وچے والا، تے اخفا ہو گیا ہولو، اللہ دا اچا بولے او تو ہر کوئی اخسی اچا تو ہر کوئی سن لیندا ہے، مگر میں کیویں سننا جے کوئی نہ بولے میں تائی سن لینا۔ ان کوئی ہو رہے سنن والا مڑ پوتر کہیں تو کول منگنے چاہیے، دھیاں بارشاں صحتاں دکھ درد تکلیف ہٹاون دیاں منتاں کہیں دے اگے جیڑا دل دیاں پوچھدا ہے، جیڑا دل دیاں جاندا ہے۔ فرمایا اللہ فرماندا ہے لہ الاسماء الحسنا، میرے بڑے بڑے سونے نام، رحمان بھی میرا نام، دیان بھی میرا نام، وہاب بھی میرا نام، رحیم بھی میرا نام، کریم بھی میرا نام، غفور بھی میرا نام، غفر بھی میرا نام، نصر بھی میرا نام، نصیر بھی میرا نام، قادر بھی میرا نام، قدیر بھی میرا نام، فریاد رس بھی میرا نام، ہاتھ پکڑن والا دستگیر بھی میرا نام، میاں رنج دیواں گنج دیواں تاوی دیوان والا اے وی میرا نام۔ اللہ فرماندا جڑے یلہدون فی اسمائی، میرے نام ہوراں تے رکھی ودے ہوندے ہیں، نام میرا ہوندا ہے مگر ہوراں تے رکھ لیندے ہیں، دیوان والا میں ہوں نام مگر او کہے ہور نو سمجھ لیندے ہیں، فریاد رس میں ہاں او ہوراں نو بنائی ودے ہوندے ہیں۔ اللہ فرماندا الہی الا اسماء سميتموها أنتم وآباؤكم ما أنزل الله بها من سلطان۔ اللہ دا میرے نام مخلوق تے رکھن والے کولو دلیل، وَمَن يَدْعُ مَعَ اللَّهِ إِلَٰهًا آخَرَ لَا بُرْهَانَ لَهُ بِهِ، جڑا اللہ تو علاوہ ہوراں نو سد ودا مریندا ہوندا ہے، اللہ دا اودے کولو دلیل کوئی نہیں ہوندی، کیونکہ ساریاں آسمانی دلیلاں توحید دے حق کے چلے۔ اگو ہوں اللہ ایک گل پیا کریں دا، اے سورت طہٰ دی ابتدا کول میں شروع کیتا ہے، اتے سورت دخان کول شروع کیتا، اے سن 73 وچ میں حفظ کیتا، ہوں کوئی تھوڑا تھوڑا کدو اڑ وجدا ہے۔ سبحان اللہ، فرمایا اتھوں اگا اللہ پیدا ہے، هل اتاک حدیث موسیٰ، اس گل دا پچھلی گل نال کیا رابطے، کیا تعلق ہے؟ اللہ دا ایو مسئلہ لا الہ الا اللہ لا ایو میں موسیٰ علیہ السلام نو بھی دیتا، سبحان اللہ، کہ توکل بھروسہ کہیں دوتے، پوجا بندگی کہیں دی۔ هل اتاک حدیث موسیٰ اذ رآ راتی واپس پہ آندے آن مدین وچوں، بیوی صاحبہ بھی نال، بکریاں بھی نال، تے سوٹا شریف بھی نال، یہ سوٹا بڑی تھارے کام آیا۔ سبحان اللہ، جڑے ویلے پہاڑی سلسلہ رات دا ویلا، تے ول رات وی سردیاں دی سیالا، انہاں نوں نظر آیا کدائیں اچی جاتے اگ بل رہی، کوئی پہاڑی دی چوٹی تے بالی بیٹھا مسافر، چلو کچھ اگ میں بھی چاہیے نا، سا بال لے ساں ایتھے سیک لے ساں، نالے اگ ہوئے تے درندے ذرا نیڑے نہیں آندے۔ اپنی بیوی صاحبہ نو فرماون لگے، فقال لأهلهم قصوا إني آنست نارا لعلي آتيكم منها بقبس أو أجد على النار هدى۔
تشریف رکھو ام کسو. بیوی نو فرمایا جمن دسی گا بولیا تشریف رکھو. بیوی دا ادب احترام کرنا چاہیے. کیوں بھائی؟ بیوی دا اپنی بیوی دا ادب احترام انہیں اچھے اخلاق نال بولنا چاہیے کہ نہیں؟ کوجن نک نہیں بٹھی مردوں کا. لوگ کہتے ہیں فلانا تو میں رن مرید. رن مرید کی ہوتا ہے بھائی؟ بیوی زندگی کا ایک حصہ ہوتا ہے. بیوی لائف پارٹنر ہوتی. بیوی شریک سفر ہوتی ہے. وہ مشورہ کرنا، وہ کوئی گل من لینا، یہ بندہ رن مرید ہو جاتا. جہے یہ تمہیں گلا کریں نا، وہ بڑے شیطان تو شرارتی ہوتے ہیں. میاں بیوی نو لڑا مڑوا لے، تسا ران مرید بنے کرو. اچھا ایک تو دسا مستورات بیٹھی تو انہوں نے پتہ ہونا چاہیے، جہاں بندہ ران مرید ہو جاوے انہوں کہیں اور پیر دی بیعت دی لوڑ ہی کہیں نہیں رہتی. عورت نیک ہوے، سبحان اللہ، نیک عورت دا مشورہ باقاعدہ لینا چاہیے. اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم فرمایا ایما امرأۃن، جیڑی عورت سلت خمسہا، سامت شہرہا، اطاعت بالہا، وحافظت فرجہا، اپنی عزت دی حفاظت کرے، خامت دی اطاعت کرے، رمضان دے روزے رکھے، پانچ نمازاں پڑھے، جسلے مرسی انہوں آکھے ویسی ادخلی من ای باب من ابواب الجنت شئتے، یہ جنت دے اٹھ دروازے ہیں چوجیڑے بوئے چو مرضی آن دی لگوائے. تو عورت ادب حصہ ہے کہ نہیں؟ ادب احترام اینی تک کرو ایک واری، تھوڑی نیت خراب ہے. اللہ دے بندے ہو، نیک بیوی اللہ دا آخری آسمانی تحفہ ہے. ہوں آسمان تو کتاباں نہیں نہ دے لاؤنی. اس بابے نے کری فاتح بہایا کئی نمی کٹ دی. کل خانی تو مٹھائی شٹھائی ہی نہیں ہے اج؟ دیکھ گا دو خدا آرام نال بہ میٹھی بھی تو نمکین تے کل نہیں کھاونے چاہیے. اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم دی پوری حیات طیبہ آپ نے کدی کل خانیاں تے ختم شتم کرائے نہیں. رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سوا لکھ نلو زیادہ صحابہ کرام، کسے صحابی نے کل خانیاں نہیں کرائیاں. تابعین اعظام ہزاراں سینکڑے لکھاں کسے بھی نہیں کرائیاں. ائمہ مجتہدین ساڈے جڑے عام مشہور چار امام ہیں، امام اعظم ابو حنیفہ، امام مالک، امام احمد، امام شافعی رحمہم اللہ اجمعین، انہاں وچوں بھی کدے کسے نہیں کل خانیاں کیتیاں تے اشاعت التوحید علیہ بھی کدی نہیں کیتیاں. سمجھ آ گئی؟ کیونکہ شریعت چ ثابت کوئی نہیں. بس اللہ اللہ خیر کرے. سبحان اللہ. فرمایا تشریف رکھو، میں اگ چاہیے وہاں تاکہ اتھے آن کے بالیے تے تسا سیک ہی لئی سو تے آج دو علل نارے ہدا. کوئی اگ بالن والا بیٹھا سی میں ادکل راہ ہی پوچھ لئی سا. بھائی رات دا ٹائم ہے، چیتا ہی نہیں نا پیچھے تو لئی وی نام ہے. ہاں ہونے مکیندا پیا گھر والے نو بہایا چھوٹا شریف تو وت نہ لونا، وہ نال لے کے تھوڑا اگے چلے
رات گک بک انہیری، سردی کا موسم اگے چلے، انہیرے دے اندر کوئی آواز پیا دیندا ہے، فلما اتاها نودی ان یا موسیٰ، ہن ادھی رات ہوے انہیرا ہوے انجان منزل تے راہ ہوے تے تواڈا نام لے کے کوئی چھڈے، ایک وری تے بندہ ای کون اتھے من جاندا، جڑ ویلے سڈ ماریا آپ نے توجہ فرمائی تے اللہ فرمایا آنا رب کا میں تیرا رب بول رہا، سبحان رب آپ پہ بولیں دا، کلم اللہ موسیٰ تکلیما، فخلع علیک انک بالوعد المقدس طوا، اے جویں جویں اگاں تشریف لے آندے ہو اے مقدس جگہ شروع ہو رہی، اپنی نالین اپنی جتیاں شریف اتار دیو، جڑ ویلے اتاریاں و لگا آئے نودی من شاطئ الواد الایمن فی البقعت المبارکت من الشجرہ، سجے پاسے جڑی وادی آئی اس پاسے آواز آندی ہے ادائی جا رہے ہیں، ول جڑے ویلے اگ والی جگہ تے پہنچے اگ شگ تے کوئی نہیں، ایویں درخت روشن ہے، اسے دے وچوں آواز آ رہی ہے انا اخترتک فاستمع لما یوحا، اے موسیٰ علیہ السلام میں تانوں چن لیا ہے لہذا ہن میں وہی پیا نازل کرے نا، ذرا غور نال سنیا ہے، یہ کون پیادا اللہ پیادا، اے جڑے لے وہی آوے نا اس لیے پیچھو آپ نہیں پڑھی دا وہ چپ کر کے سنی دا ہوندا، اے ہن وہی پئی آندی تے ہن تساں کی کرنا ہے، فاستمع لما یوحا، چپ کر کے سننا، ہن وکیا پہلی وہی کیڑی ہے، کمال تے اے ہے نا، اصل گل تانوں اے دسنی، انا اخترتک فاستمع لما یوحا، جی اللہ جی اللہ فرماندا ہے اننی انا اللہ لا الہ الا انا فاعبدنی واقم الصلاۃ لذکری، اے میرا سونا پیغمبر میری پہلی وحی ہے اننی انا اللہ میرا نام لئی، اون میرے سہ نام ہے نہیں پر میرا ذاتی نام اللہ ہے، یہ سارے ایک ایک حرف ہٹا دیو یہ معنی نہیں مکدا، اللہ ہٹاؤ للہ، لام اگلی ہٹاؤ لہو، اوہی لام ہٹاؤ تہو، مانا تائی بھی یہ ثابت رہا ہے، یہ ذات کامل یہ اسم اعظم ہے، پوچھ دیو نا استاد جی اسم اعظم دسیا، ایو اسم اعظم ہے اللہ، یہ اسم اعظم ہے، فرمایا اننی انا اللہ میں اللہ، تے اگلی گل لا الہ الا انا میرے علاوہ کوئی الہ نہیں، کوئی حاجت روا نہیں، کوئی مشکل کشا نہیں، کوئی بیڑے نو دھکے لاون والا نہیں، کوئی دکھ درد بیماریاں دیون والا نہیں، کوئی شفاواں دیون والا نہیں، کوئی میاں نیکیاں تواڈے مقدر دے اندر کرن والا نہیں، کوئی سیئات تے برائیاں ہٹاون والا نہیں، کوئی قابل التوب نہیں، کوئی غافر الذنب نہیں، لا الہ الا انا، جا
جڑے ویلے پوری کائنات دا رب کلم آیا لہذا میرا پیغمبر فاعبدنی لا الہ الا اللہ دا تقاضا ہے یو میری کلے دی عبادت کیتی کر تے میری عبادت دی ایک شکل میں تینوں دس دیواں واقعی صلات لذکری نماز وی میری عبادت دی اہم صورت میری نماز میرے ذکر واسطے قائم کیتی رکھنی ہے توحید نماز فوراً بعد فرمایا وَأَنَّ السَّاعَةَ آتِيَةٌ توحید نال آخرت دا عقیدہ ضروری ہے قیامت آون والی ہے اگلے آدھیان نوح علیہ السلام کو سننے لگ گیا قیامت آون اجت اڑی آئی تو ہے کائنا اساطیر الاولین میں پہلے دیاں کہانیاں تے گلاں پیاں اے لوگاں نوں ڈراون واسطے جبکہ قیامت دیاں ہن نشانیاں پوریاں ہو چکیاں تھوڑیاں ہی رہ گئیاں تے او وی ہو ہی وینیاں میرے خیال کو 50-60 سال دے اندر اندر ساری شہ رگڑی وینی کھا پی لیو جڑا کوئی کھاونا نہیں جڑی حالت پہ نظر آندی تمتعو فی دارکم ثلاثۃ ایام جڑا کوئی کھاونا کھا پی لیو ٹائم تھوڑا رہ گیا ہے کیونکہ نظر پہ آندی ہے دنیا دی حالت کہ ہن اینو باقی رکھن دی اللہ نو لوڑ ہی کائی نہیں اللہ اکبر ہاں جی موسیٰ علیہ السلام نو اللہ نے نبوت دے دیتی وقت کوئی نشانیاں بھی دیتیاں سوٹے والا معجزہ ہاتھ داخل کیتا بیر کٹیا تے چٹا سفید من غیر سوئن کوئی دھبا نہیں فرمایا اے میری نشانیاں لے کے جاؤ فرعون کولو جاؤ بندہ بھی انہاں دا ایک مارے ہویا مگر اللہ پہ آتا ہے میرا پیغمبر توکل میرے تے رکھنا ہے میں ہمیشہ تیرے نال راڑا اذهب الى فرعون انه طغى فقل هل لك الى ان تزكى واهديك الى ربك فتخشى فاراه الايه الكبرى فكذب وعصى ثم ادبر يسعى فحشر فنادى فقال انا ربكم الاعلى فاخذه الله نكال الاخره والأولى إن في ذلك لعبرة لمن يخشى اللہ پچھلے نبیوں دے واقعہ سنا کے قرآن دے اندر بلا کموں کا پورے پورے صحیح صحیح سنا کے اپنے پاک پیغمبر نو اے سبق پہ دیندا اے اپنی قوم نو اے سمجھاونا اے وَمَنْ يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ جڑا بھروسہ کر لے اللہ دی ذات تے فَهُوَ حَسْبُهُ اللہ آپ کافی ہوندا اے اِنَّ اللَّهَ بَالِغُ أَمْرِهِ جڑا فیصلہ کر لے اللہ اون ضرور پورا کر کے رہن لے البتہ قد جعل اللہ لکل شیء قدرا ہر کم دا ویلا اس نے مقرر کیتا ہویا ہے لوگ اتاولے ہون لگ ویندے اے کم جو اللہ آکھیا ہی تے علی توڑی کیوں نہیں ہویا اللہ فرماندا قد جعل اللہ لکل شیء قدرا میں ہر کم دا ایک ویلا مقدر کیتا ہویا ہے نہ اس ویلے تو پہلے ہوندا ہے تے نہ پیچھے ہوندا ہے شادی کیتی 10 سال ہو گئے اولاد کوئی نہیں ہوئی تو بندے پریشان ہو ویندے دا تے میں بہت زیادہ چاکن 30 سال ہی پریشان ہو ویندے بازے تے اے آدن چھوڑ یار اے جو نہیں ہوندی تے دوئی شادی کر لے اے نو طلاق چ دے اوے سمجھیندے نے بھئی اولاد شاید دیونا نہ دیونا اے عورت دے ہتھ چ ہوندا عورت دے متھے چ اللہ رزق لکھے ہوئے ہوندا ہے اولاد دے متھے جڑی مرد ہوندا ہے او دے متھے چ اولاد لکھی ہوندی ہے یہ وجہ ہے کہ اولاد مرد دے نال منسوب ہوندی ہے علل مولود لہو لہو حالانکہ ماں دا حصہ ہی ہوندا ہے لیکن اللہ نے ضمیر وحدی استعمال کی اولاد پیو والے پاسے ہوندی ہے ایدے چ عورت دا کوئی دخل نہیں ہوندا دو کر لے ترے کر لے چار کر لے جی اس کش نہیں دیونی تو چوہے جیڑی شے کا نہیں جمنی تی جس دیونا تو اس وچ اللہ اکبر 120 سال دی عمر چ حضرت زکریا علیہ السلام نو اللہ پتر دیتا تے بیوی بان جائی ٹھیک ٹھاک نہ آئی
بانج سمجھیں دے ہو جی دی کوخ کدی ہری نہ ہوئے بانج آئی تے جس لے کھلیاں نا نماز پڑھ دے نفل پڑھ دے مریم علیہ صلوات اللہ نو پھل کھاندے ہیں ویکھے بغیر موسم دے دعا کی تھی حیران ہوئے اللہ بغیر موسم دے پھل دیندا تے بغیر موسم دے وقت پھول لی تا لا سکدا اللہ کولو امید نہیں توڑنی چاہی دی اجا قیام اچ کھلن فرشتے سڈ مار کے آ کیا فنادت الملائکۃ وہو قائم یصلی فی المحراب نماز کھلے پڑھ دیں فرشتے کے پڑھ دیں یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل له من قبل سمیعا اللہ پتر دیندا پیا نے تے نام وی آپ رکھیا سی یحییٰ تے نام وی ایہو جی رکھیا سی جڑے نام والا اج توڑی آیا ہی نہیں وہ دیتا کہ نہ دیتا فرشتے نو آخر لگے میری بیوی تو بانج ہے ومر آتی آخر انا یکون علی غلام مینو پتر کیویں مل سکدا بیوی تو میری کدوں دی بانج ہے تے میں ہون سو نال قد بلغ تو منل کے برے اتین تے تساں ہون مینو آئے کھلے مبارک دے میں انہاں کہ حضرت کالا ربو کا ہوا علیہ حینا یہ اسا نہیں پیا دے تے رب آخے ہے یہو جہ جوڑے نو تو اولاد دیونی میرے واسطے بڑی سوکھی ہوں 120 سال والے نو دیونی سوکھی ہے تے اے 30-40 سال والے مچھندر نو دیونی اوکھی یہ جو بنا ودا کدی کہیں کولو تو کدی کہیں کولو اولاداں کتھوں ملدی ہیں صرف اللہ کولو کسے ہور کولو نہیں ملدی اس واسطے رب دے دربار وچ دیر ہو ویندی کیونکہ قد جعل اللہ لکل شیء قدرا ہر کام دا اس ویلا آپ مقرر کیتا ہویا ہے انیر نہیں ہوندی قرآن تے رمضان ایو سبق سکھیندا ہے زندگی دے ہر موڑ تے بھروسہ کر تے اللہ دی ذات تے کر آخر دعوانا ان الحمد